آج کی دعا بیماروں کے لیے، پریشان لوگوں کے لیے، فوت شدگان کے لیے اور نئے سال کی آمد کے لیے، مقروضوں کے لیے، پریشان حال لوگوں کے لیے۔ یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک الکریم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك۔ ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اے الہ العالمین، جتنے مسلمان بیمار نے اللہ شفا عطا فرما۔ اے اللہ نواں سال چڑھ گیا ہے اللہ، 2025 دے اندر جتنے مسلمان بیمار سن، مرد عورتاں بچے بوڑھے نوجوان کران دے اندر اسپتالاں دے اندر اللہ سبنا شفا عطا فرما۔ اللہ نویں سال دی برکت دے اللہ سبنا نو شفاء کلی نصیب فرما۔ اللہ اسی بڑے گناہگار، بڑے سیاہکار، بڑے خطاکار، تو رحیم کریم بخشنہار ہے اللہ، سارے تمام بیماراں نو شفاء کلی نصیب فرما۔ اے اللہ لمبیاں بیماریاں دے اندر مبتلا نے اللہ، روحانی جسمانی بیماریاں دے اندر جتنے مسلمان مبتلا نے اللہ شفاء کاملہ عاجلہ نافعہ عطا فرما۔ اللہ تسی بڑے طبیب ہو، بڑے معالج ہو اللہ، شفا عطا کرن تے قادر ہو اللہ، اپنی رحمت در بیماراں نو شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اے اللہ مقروضاں دے قرضے عطا فرما دے اللہ، جتنے مسلمان 2025 دے اندر مقروض سن اللہ، اپنی رحمت دے نال 2026 دی برکت دے نال اللہ انہاں دے قرضے دے دے گی دے بندوبست فرما۔ یا اللہ تیرے تو علاوہ کوئی قادر نہیں، قرضے اتارن والا بادشاہ نہیں اللہ، تو اپنی رحمت دے نال غیب دے خزانے وچ انتظام فرما اللہ، مقروضاں دے قرضے ادا فرما۔ یا اللہ اپنی رحمت دے نال عطا فرما اللہ، اپنی رحمت دے نال مقروضاں دے قرضے دے ادائیگی دے بندوبست فرما۔ یا اللہ جتنے مسلمان روزگاری دے معاملے اندر پریشان نے اللہ، رزق حلال عطا فرما اللہ، اچھا روزگار عطا فرما اللہ، جتنے نوجوان روزگاری دے معاملے اندر پریشان نے اللہ، اچھا روزگار عطا فرما۔ اے شاہ کائنات دیا تو بڑا غفور الرحیم ہے، بڑا قدر کرن والا ہے اپنے بندیاں دی اللہ، تو اپنے بندے نال بڑی محبت کرنا ہے، بڑا پیار کرنا ہے، بڑی عقیدت کرنا ہے، بڑی الفت رکھنا ہے سونے بادشاہ، بے روزگاراں نو روزگار عطا فرما اللہ، جنہاں دی فصلاں دے ریٹ نہیں لگ رہے اللہ، زمیندار بڑے پریشان نے اللہ، اپنی رحمت دے نال پریشانیاں دور فرما اللہ، جنہوں نے قرضے لے لے کے قرضے چک چک کے اپنی فصلاں تیار کی نے اور ریٹ نہ ہون دی وجہ تو بڑے پریشان نے اللہ، انہوں نے آسانیاں پیدا فرما اللہ، اپنی رحمت دل آسانیاں پیدا فرما۔ اے شاہ کائنات دے اپنی رحمت دل آسانیاں پیدا فرما اللہ، تو تے بڑا قدردان ہے اللہ، تو تے بڑا مشفق ہے، تو بڑا مربی ہے، تو اپنے بندے نال بڑا پیار کرنے اللہ، اپنی رحمت دے نال ندی فصلہ دے ریٹ اچھے فرما اللہ، بے اولادن اولاد عطا فرما اللہ، 2025 دے اندر جتنے جوڑے بے اولاد سن اللہ، 2026 دی برکت دے نال نیک نرینہ اولاد عطا فرما اللہ، اپنی رحمت دے نال نیک نرینہ صالح اولاد دی دولت عطا فرما۔ اے اللہ تو عطا کرن دے قادر ہے، بڑے پیندر جناب ابراہیم نو عطا کر سکنے، بن باپ دے ماں مریم نو نبی عیسیٰ عطا کر سکنے،
اللہ جناب زکریا نو بڑے پہ اندر نبی یحییٰ علیہ السلام عطا کر سکنے تے اللہ بے اولادن اولاد عطا فرما اللہ بے اولاد دے اٹھے میرے تو ترس رہے نے اللہ تڑپ رہے نے آہاں بارے نے آنسو وگارے نے رو رو کے تواڈے حضور التجاواں کر رہے نے اللہ اپنی رحمت دے انہاں دی دعاواں نو سن لے اللہ انہاں دی التجاواں نو پورا فرما کے نیک نرین اولاد عطا فرما اللہ اولاد دی دولت دے نال فرما دے اللہ تواڈے خزانے اندر کوئی کمی نہیں اللہ بے اولاد اولاد عطا فرما اللہ 2026 ساڈے لئی یا اللہ سکون والا سال بنانا اللہ دی برکتاں دے رحمتاں دے نزول ساڈے تے فرمانا اللہ ساڈے لئی آسانیاں پیدا فرما اللہ تو بڑا قدردان ہے بڑا مشفق ہے بڑا ربی اللہ اپنی رحمت دے نال سال دی اللہ برکتاں دے دولت نال مالا مال فرما اللہ سال دی برکتاں ساڈے مقدر و نصیب اندر فرما اللہ جو ساڈے عزیز و کرم فوت ہو گئے اللہ معاف فرما اللہ پوری روئے زمین دے جتنے مسلمان کلمہ کو فوت ہو گئے معاف فرما اللہ 2025 دے اندر جتنے بھائی بزرگ ماں بہناں بیٹیاں عزیز ساتھی اس پورے ملک پاکستان دے پوری روح زمین دے اللہ جتنے مسلمان فوت ہو گئے معاف فرما اللہ قبرن جنت دے باغ بنا اللہ قبرن روشن فرما دے اللہ قبرن نور منور فرما اللہ درجات بلند فرما کے علیین دا مقام نصیب فرما اللہ کتنے ہی نوجوان ٹر گئے اللہ کتنے بزرگ فوت ہو گئے اللہ کتنی بہنیں بیٹیاں فوت ہو گئیاں اللہ کی جوان بیٹے والدین تو جدا ہو گئے اللہ اپنی رحمت دے انہاں دی قبر تے نور تے روشنی فرما اللہ انہاں دی قبر نو نور منور فرما اللہ روشن فرما دے اللہ درجات بلند فرما دے اللہ والدین صبر جمیل عطا فرما اللہ جنہ دیا ماما فوت ہو گئی نے اللہ معاف فرما اللہ جنہ دے باپ فوت ہو گئے نے معاف فرما اللہ جنہ بھائیوں دے جوان بھائی فوت ہو گئے نے اللہ معاف فرما اللہ جنہ جوان بہنہ دے بھائی فوت ہو گئے نے اللہ معاف فرما اللہ تیری رضا تے راضیاں تیری رضا تے شاکر اللہ تواڈے حضور التجا کرنے ساڈیاں تمام دعاواں قبول فرما اللہ تواڈے تو علاوہ کوئی دعاواں قبول کرن والا نہیں اللہ اپنی رحمت دے نال ساڈیاں تمام ضروریات نو پورا فرما اللہ ساڈیاں تمام دل دی خواہشاں اپنی رحمت دے نال پوریاں فرما اللہ اپنے بندیاں تے راضی ہو جا اللہ اپنے تمام بندیاں تے راضی ہو جا اللہ سارے نویں اپنے رضا رحمت عطا فرما اللہ تو نہیں منے گا اللہ تے اور کون ساڈیاں دعاواں سنے گا اللہ تو نہیں سنے گا تے ساڈیاں التجاواں کون سنے گا اللہ تواڈے تو علاوہ کوئی سنن والا نہیں اللہ تواڈے تو علاوہ کوئی قبول کرن والا نہیں اللہ کوئی ساڈیاں ضروریات نو تواڈے تو علاوہ کوئی پورا کرن والا نہیں اللہ واحد تسی ساڈے مالک ہو واحد تسی ساڈے الہ العالمین ہو اللہ اپنی رحمت دے نال تمام دعاواں نو قبول فرما یا اللہ جی جو منگے جو نہیں منگ سکے بن منگے عطا فرما صلی اللہ تعالی علی حبیب خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ واہل بیتہ اجمعین آمین یا رب